میرے نبی دا ایک صحابی چلیا لتاں تو معذور سی نام حضرت عمر بن جموع نام حضرت عمر بن جموع جدو شہید ہوئے نے تے لاش انہاں دی اولاد نے اٹھاون دا ارادہ کیتا لاش نہیں اٹھائی جاندی لاش اس قدر بھاری ہے کہ اٹھائی نہیں جاندی میرا نبی فرماندا ہے سچ دسو انہیں کوئی دعا تے نہیں سی منگی آخیا آقا جی ایک دعا منگی فرمایا کی فرمایا جدو میرا باپ آنے لگا 4 بیٹے اساں بھی ترے جہاد جان ساڈا باپ کہندا میں بھی آقا تواڈے نال چلاں گا داڑھی چٹی ہو گئی ہے موت قریب آ گئی ہے آقا بستر تے نہیں مرنا چاہندا تیرے نام لگ کے مرنا چاہندا جدو اے ترے آئے تے ساڈی اماں نے تانا مارے آئے کہ اگے تے اتنے زیادہ مشرک آندے پین سارے دوڑو گے تساں واپس مکے والے پاسے تے باقی تے دوڑن گے انہاں دیاں لتاں نے تو تے ہے ہی لگڑا تو کی دوڑے گا تیرے تے لتاں دی جان ہی نہیں ہے تو کی دوڑے گا انہیں اوتھے بیٹھ کے دعا کی سی میرے مولا میری بیوی نے مینوں تانا ماریا ہے میرے مولا میری بیوی نے مینوں معذوری دا تانا ماریا ہے مینوں آکھیا ہے میں پستل بن جاواں گا میں دوڑ کے آ جاواں گا میرے مولا میری کو دعا ہے مینوں موت دی شہادت دی دیوی لوگوں دی میت میں واپس آوے پر میری میت بھی واپس نہیں آنی چاہیے میری میت ہی اسے میدان وچ رہنی چاہیے میرے دوستاں میں محترم میرے آقا نے جدوں دعا سنی ہے آقا دی آنکھاں وچ آنسو آ گئے اس وفادار دی اس گل دے اوتے آقا دی آنکھاں بھر آئیاں میرے دوستو وہ اپنی جان دے گئے لیکن کلک سیداں دے نوجوان جو اس بزرگ دے بچے نو ایک پیغام دے گئے حضرت عمر بن جموع جدوں نبی دا پیار دل وچ آ جائے پھر سارے درد خوف ختم ہو جاندے ہیں کیونکہ اس کے دیا اگا نہیں لایا دیا لگ جان دے نہیں بوجھا اس کے